المتقین الصلاۃ والسلام علی من کان نبیا علی من کان نبیا و آدم بین الماء والطین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ومبشرا برسول یأتی من بعد اسمہ احمد صدق اللہ مولانا العظیم۔ درود پاک پڑھو بآواز بلند، الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ۔ بسد واجب الاحترام زینت محفل علماء کرام، مہمانان گرامی، حاضرین و سامعین، میرے بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دی بابرکت محفل پاک نبی الانبیاء، امام الانبیاء، دانائے سبل، مولا کل، ختم الرسل، احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ بے کسپنا دے اندر ہدیہ عقیدت پیش کرن واسطے منعقد کیتی گئی، اور بسلسلہ ایصال ثواب جناب مظہر حسین صاحب دی والدہ مرحومہ مغفورہ، اللہ کریم انہاں دی قبر نو منور فرمائے۔ مظہر حسین صاحب، غلام شبیر صاحب، اظہر حسین صاحب، اللہ کریم انہاں دی کاوش اپنی بارگاہ قبول فرمائے، اور انہاں دے خاندان دے جملہ مرحومین واسطے بخشش دا سبب بنائے۔ میرے تو پہلے جناب برادر طریقت حضرت علامہ مولانا غلام سمدانی گولڑوی صاحب آپ توڑے نال محو گفتگو سن، اور دیگر علماء اس کی دی زینت نے جناب محترم حضرت علامہ مولانا قاضی محمد اکرام صاحب، جناب حضرت علامہ مفتی حافظ عبد الرحمن صاحب، جناب علامہ محمد عمران صاحب، جناب محترم حافظ محمد اکرم صاحب، حافظ محمد سلیم صاحب، اور جنہ دی وساطت نال مینوں حاضر ہون دی سعادت نصیب ہوئی جناب محترم حافظ محمد نظام صاحب، حافظ محمد رفیق صاحب، اللہ کریم تمام دے علم و عمل، مقام و مرتبے اندر برکتاں عطا فرمائے۔ جو میں نو حکم ملیا، اور چونکہ ماہ ربیع الاول شریف دی آمد ہے، آج 29 سفر ہے، ممکن ہے کہ آج آن والی جڑی رات ہے وہ ربیع الاول شریف دی پہلی رات ہوئے، اور اس سال 1500 سالہ میلاد، یعنی آقا کریم ختم نبوت دے تاجدار صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دا 1500 سالہ میلاد آ رہے ہیں، آپ دی ولادت نو 1500 سال ہو جائیں گے۔ بعض ذہنہ دے اندر جڑے سادہ لوگ نے وہ سمجھ دیں کہ بھئی 1447 ہجری ہے، 1500 سال کیویں؟ وہ اس طرح کے سن ہجری دا آغاز ہویا نبی کریم علیہ السلام دی ہجرت نال، یعنی آپ جدو مدینہ طیبہ تشریف لے گئے اس وقت تو لے کے ہون تک 1447 سال بیت گئے۔ تے نبی پاک علیہ السلام جدو مکہ شریف تو مدینہ طیبہ ہجرت فرمائی، آپ کی عمر مبارکہ 53 سال آئی، وہ 1447 بھی 53 سال شامل کرو تے پورے 1500 سال ہو گئے۔ تو اس واسطے میں نو حکم بھی یہی ملے کہ آقا کریم علیہ السلام دے میلاد دے حوالے نال تشریف آوری تو پہلے نبی پاک علیہ السلام دا ذکر اور چرچے۔ تسی دیکھو نا دنیا دے اندر کوئی ایسی شخصیت، کوئی ایسی پرسنالٹی نہیں کہ جدے آن تو پہلے او دا ذکر ہوئے، جدے آن تو پہلے او دے چان آلے ہو، کوئی ایسی تو انہوں مثال نہیں ملے گی۔ یعنی کوئی بھی ہوئے، مثال دے طور تے اگر کسی نو
قاری القرآ زینت القرآ دا لقب بھی ملے ہے نا، انہوں سنن تو بعد آکھیا گیا۔ جب تک کسی سنیا نہیں تے نہیں آکھیا گیا جناب قاری صاحب بڑی سونی تلاوت کر دیں، سنیا جائے پھر القابات تو نوازیا جاتا ہے۔ نعت خان اچھے انداز نال ثناخانی کرے پھر آدن بلبل مدینہ کوئل باغ مدینہ۔ میں نو تسی سنیا کئی بار سنیا، سوشل میڈیا دا دور ہے، جنہ میں نو بائی فیس نہیں سنیا انہا سوشل میڈیا دے ذریعے سن لیا، سن کے میں نو بھی کسی خطیب اہل سنت آگ دیتا، کسی کچھ لقب تو نواز دیتا، یہ انہا دی مہربانی ہے۔ بہرحال گزارش ہے کہ جیڑا بھی منیا گیا نا ویکھن تے سنن تو بعد۔ حضرت یوسف علیہ السلام دے حسن دے پورے مصری چرچے سن، لیکن جناب زلیخا دیاں سہیلیاں کیا سا جتنے تک ویکھنا نہیں ایسا نہیں مننا، توڑ گھر بھی آ گئیاں تے انہاں کیا ویکساں تے تاں مننا۔ آخر انہاں اگے پھل اور چھریاں رکھ دیتیاں تے جناب یوسف علیہ السلام نے گزارش کی تھی وقالت خرج علیہن، قرآن بھی انہوں بیان کر رہے ہیں کہ آپ نے گزارش کی تھی کہ بار تشریف لے آؤ۔ مصر دیاں بیبیاں تانے دیں دیاں کہ تو ایک غلام تے بظاہراً غلام سمجھیا جاندہ سی، تو اودے تے تو دل دے بیٹھی فدا ہو گئی، ذرا باہر آؤ نا اپنا جلوہ دکھاؤ۔ یوسف تشریف لے آئے، او بیبیاں جڑیاں نہیں سن مندیاں انہاں ویک کے انگلیاں کٹ لیں، قطعنا ایدیہن، انگلیاں کٹیاں گل لے وے۔ پھر میں انہوں ریپیٹ کر دیا کہ دنیا دے اندر جیڑا بھی منیا گیا ویکھن تو بعد، جیڑا بھی منیا گیا سنن تے ویکھن تو بعد، کاری منیا گیا سنن تو بعد، نعت خان منیا گیا سنن تو بعد، خطیب منیا گیا سنن تو بعد، سونا منیا گیا ویکھن تو بعد۔ اس پوری کائنات دے اندر ایک آمینہ دا لال ہے جیڑا پہلے منوایا گیا بعد ہی دکھایا۔ توڑی سبحان اللہ بڑی ڈھلی ہے، ملاقات توڑی میری بڑے عرصے تو بعد ہوئی۔ غلام سمدانی صاحب بڑے اچھے انداز نال نعرے بھی لوائے تو انہوں شعر بھی سنائے، لیکن اس جذبے نال تو سن جواب نہیں دیتا، یا تے توڑا مزاج ہی انجدہ ذرا کول ڈاؤن رہن دے۔ میں میاں والدے کے علاقے تقریر کی تھی، 1.5 گھنٹہ لایا، انہوں 1.5 گھنٹہ کہ جس تو گھٹ نہ ہوئے تے کسی نعرہ بھی نہیں مارے۔ تقریر مکی آدھے جی بڑا سواد آیا، میں کہا میں 1.5 گھنٹہ پریشان رہے ہیں کہ پتہ نہیں میں کی کر رہے ہیں۔ مہربانی کرے آجے میں نے احساس دیوائی رکھے آئے کہ تو میری گال پلے پہ رہی سمجھ آ رہی، وگرنہ توڑا وقت بھی قیمتی ہے تے میرا ٹائم بھی قیمتی ہے۔ اللہ تو انہوں خوش رکھے۔ آقا کریم علیہ السلام دیاں گلنا کرنیاں، نبی پاک علیہ السلام دی آل اصحاب ضمناً ان ہستیاں دا بھی ذکر آ سکتا ہے، تو جس وقت کو گل دی سمجھ آئے نا سبحان اللہ دا مطلب ایسا خطیبہ نعت خانہ دی شاباش ہوئی بے محنت تے تسی سانو داد دیتے ہو اور پھر ادا اجر کون بھی لبن۔ میں ایک روایت جلدی جلدی عرض کر دیا تاکہ تو انہوں اور ادھے حوالے نال جذبہ پیدا ہوئے۔ حضرت یوسف علیہ السلام تے جدو زلیخا نے الزام لایا نا تے یوسف علیہ السلام دی گواہی ایک بچے نے دیتی سی، شاہدہ شاہد من اہلیہا، اس بچے نے گواہی دیتی تے جدو یوسف مصر دے بادشاہ بنے نا اوہی بچہ جوان ہو کے تے اناج لین واسطے یوسف علیہ السلام دی بارگاہ چاہیے تے آپ کو آکھدا کہ میں نو اناج چاہیے ہے، فرمایا وہ لین لگی دنیا لے رہی تو بھی جا کے لے، اس آکے جی میں لین تو بچنا چاہنا تے نالے میں اپنی مرضی دا لینا چاہنا، فرمایا بھئی ہر ایک برابر مل رہے ہیں، ہر ایک لین اچلاک کے مل رہے ہیں، تیری واری آئے گی تینوں بھی مل جائے گا۔ اس آکے جی جے میں تو اپنا تعارف کر رہا ہوں پھر تو سا میں نو لین اچ نہیں لانا، فرمایا تو کون ہے؟ اس آکے زلیخا توڑے تے الزام لایا ہی تے توڑی پاکی کسی بیان کیتی آئی نا، فرمایا ہاں کس؟ آپ فرمایا ایک بچے میری پاکی بیان کیتی سی، وہ آکھن لگا وہ بچہ میں ہی ہے۔ تے یوسف علیہ السلام جس وقت سنے تے کھڑے ہو گئے، او دا متھا چوم لیا تے آپ نے فرمایا خدام نو اینو لے جاؤ، ہر بندہ لین اچ لگے اینو لین اچ نہیں لانا، اور ہر بندے نو تول کے دیو اینو کھول کے دیو۔ پوچھیا کون ہے؟ فرمایا اس میری پاکی بیان کیتی آئی۔ ہون ضلع چکوال نال تعلق رکھنا لے آپ پہ سوچ لو، جیڑا یوسف دی پاکی بیان کرے لین تو بچ جائے تے جیڑا رب دی پاکی بیان کرے او حشر دی لین تو بچ جائے گا، تے جے یوسف اپنی پاکی بیان کرنا لے نو تول کے نہیں کھول کے دے وے تے پھر یوسف دا پروردگار بھی تو انہوں جھولیاں بھر بھر کے عطا کرے گا۔
نال ذرا گل عرض کر رہا میرے آقا کریم علیہ السلام او ہستی جنہ دا ذکر انہاں دی تشریف آوری تو پہلے اچھا مولوی اشرف تھانوی بہت بڑا دیوبندی عالم گزرے ہیں انہیں لکھیا کہ تخلیق آدم تو بھی 14,000 سال پہلے حضور دا ذکر موجود سی ظاہراً پہلے جناب آدم علیہ السلام آپ دی تخلیق ہوئی اور تھانوی صاحب نے لکھیا نشر الطیب دے اندر آغازی اول ما خلق اللہ نوری تو کی او دے اندر انہاں لکھیا کہ تخلیق آدم تو 14,000 سال پہلے اللہ تعالیٰ نے اپنے نور دے فیض نال مصطفیٰ کریم علیہ السلام دے نور نو تخلیق فرمایا اور نال لکھیا کم کی نفی ہے زائد کی نہیں مطلب بھئی کوئی آکے نا نہیں اس تو گھٹ عرصہ نہیں مننا تھانوی صاحبہ کیا اس تو اتے کوئی جنہ بھی آکے مننا اور پھر رب نے اس نور نو تخلیق فرمایا پھر رب نے جتھے چایا او نور سیر کردہ رہا پھر زندگی دا آغاز کتوں ہو رہا ہے ظاہراً وَنَفَخْتُ فِيهِ مِن رُوحِي اللہ فرماندہ ہے کہ اسا آدم علیہ السلام دے مجسمے اپنی طرف و خاص روح پھونکی اچھا ویسے پھونک تو انہاں لفظاں تو اے پتہ لگ رہا ہے جڑے آدھے نہ پھونکنچ کچھ نہیں رکھیا بندہ اے آیت پڑھ کے نا سینہ چوڑا کر کے انہوں آکھ سکتا ہے بھئی ساڑھا تے ابا ہی پھونک نہ لایا یا ادھا ترجمہ کو کر کے میں نے دسے کیے اور پھوکان دا قرآن کریم اچھ کئی جگہ تے ذکر ہے کئی مقامات تے ذکر ہے مثال دے طور تے ایک ذکر میں اور کر دینا جناب حضرت عیسیٰ علیہ السلام دے بارے قرآن بیان کر رہا ہے کہ چونکہ اللہ نے جیڑا نبی جیڑا رسول جس قوم اچھ بھیجے ہے نا وہ قوم جدو مطالبہ کر دی کہ توڑے نبی یا رسول ہون دی دلیل کی تے اللہ نے نبیوں نو معجزے دیتے ہیں نبیوں نو کمالات عطا فرمائے اور علماء فرماندے ہیں کہ جس رسول نو رب نے جس قوم اچھ بھیجے آنا اس قوم دے مزاج دے مطابق معجزے دے کے بھیجے مثال دے طور تے حضرت موسیٰ علیہ السلام جس قوم چاہے اور جس زمانے چاہے جادو عروج دے سی جناب حضرت موسیٰ علیہ السلام نو اس حوالے نال معجزات دے کے بھیجیا تاکہ لوگ جادوگراں تے یقین رکھتے سن اللہ تعالیٰ نے آپ نو معجزہ دیتا کہ جادوگراں رسیاں بٹ کے سٹیاں نہ فرعون دے دربار تو چھوٹے چھوٹے سپ بن گئے اللہ تعالیٰ نے جناب موسیٰ نو معجزہ دیتا حکم فرمایا کہ ڈنڈا سٹو آپ نے سوٹا سٹیا وہ سپ بن گیا اور وڈا اجدہا بن گیا وہ جڑے نکے نکے رسیاں دے سپ سن انہوں نے کھا گیا تے رب تعالیٰ نے فرمایا موسیٰ ان پھر انہوں ہاتھ رکھو آپ پھر ہاتھ رکھیا پھر سوکا بن گیا اس قوم دے مزاج دے مطابق معجزے جناب عیسیٰ علیہ السلام دے زمانے وچ اور اس قوم دے اندر حکمت عروج تے سی لوگ حکیمہ نو بہت کچھ مندے سن اللہ نے اس مزاج دے مطابق جناب عیسیٰ نو معجزے دیتے اگر حکیم کسی چیز دا علاج کردہ سی تے بیماری دا علاج کردہ ہی تے اگر حکیم جواب دے دیندہ سی نا عیسیٰ فرماندے سنو مریض میرے کل لے حتیٰ کہ اگر کوئی مر بھی گیا ہے نا عیسیٰ فرماندے سن لے آؤ میں اللہ دے اذن نالوں پھر دوبارہ زندہ کر دیں قرآن انہوں بیان کر رہے ہیں ان قوم پوچھ دی توڑے نبی اور رسول ان کی دلیل کی اللہ فرما رہے ہیں عیسیٰ اپنی قوم نو فرماندے انی اخلق لکم من التین میں توڑی خاطر مٹی چو پرندہ بناواں گا فانفخ فیہ فیکون طیرم بِإِذْنِ اللہ میں او دے وچ پھونک ماراں گا اللہ دے اذن نال او اڑنا شروع ہو جائے گا یہ عیسیٰ علیہ السلام اپنی قوم نو دس رہے پھر اگو فرمایا وَأُبْرِيُ الْأَكْمَحَ میرے کل انا لے آؤ مادر زاد انا میں انہوں اکھ دیاں گا وَالْأَبْرَسَ برستا مریض لے آؤ میں شفا دیاں گا وَأُحْيِ الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ اللہ دے اذن نال مردہ لے آؤ میں زندہ کر دیں اور مردے نو زندہ کر دیں پھوک مار کے اننے نو اکھ دیں دیں پھوک مار کے برستے مریض نو شفا دیں دیں پھوک مار کے اجے بندہ آکے پھوکنچ کی اچھا پھر اس تو اگلی گال وَأُنَبِّئُكُمْ بِمَا تَأْكُلُونَ آپ فرماندیں تسی جو گھروں کھا کے آؤ گے میں دساں گا کھادا کی وَمَا تَدَّخِرُونَ فِي بُيُوتِكُمْ جو چھپا کے آؤ گے میں دساں گا تساں گھر چھپایا ان سمجھ لگ گئی ایک کتنیاں شانن جناب عیسیٰ علیہ السلام دیاں اچھا عیسیٰ علیہ السلام مٹی دا پرندہ بنا کے پھوک مارن جان پا دیں اللہ دے اذن نال اننے نو آکھ بھی دے سکدیں
برس دے مریض نو شفا بھی دے سکتے ہیں، مردہ زندہ کر سکتے ہیں، غیب دیاں خبران دے سکتے ہیں۔ تے اے عیسیٰ اتنیاں شانہ رکھن آلے تیرے تے میرے نبی دی آمد اودو دس رہن جدو اپنی قوم اچ پونے 600 سال پہلے وَمُبَشِّرًا، اے میری قوم خوشخبری تواڈے لئی بِرَسُولٍ یاتی من بعدی، میرے بعد آن والے رسول دی اسمہ احمد، جنہ دا نام نامی اسم گرامی احمد ہوئے گا۔ جے نبی پاک دی آمد دسن آلا، حضور دا اعلان کرن آلا اتنی شان رکھدا وقت سوچ جدی آمد دسی جا رہی اس مصطفیٰ دا مقام و مرتبہ کی ہوئی۔ بھئی جے آمد دسن آلا اعلان کرن آلا اتنی شانہ رکھدا ہے، اتنا مقام و مرتبہ رکھدا ہے، اور پھر جنہ دی شان دسی جا رہی۔ ایک گل ویسے اور بڑی قابل غور ہے، نبی پاک علیہ السلام دے دو اسمان ذاتی محمد اور احمد صلی اللہ علیہ وآلہ وسلم، علماء تشریف فرمانے ہر اعتبار نال میرے نالو سینئر، علم دے اعتبار نال، عمل دے اعتبار نال تشریف فرمانے۔ احمد نبی پاک علیہ السلام دا ایک نا احمد، ایک نا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ احمد کی نوادن، احمد نبی پاک علیہ السلام دا آسمانی نا ہے، احمد ان وعدن جڑا سب تو زیادہ اللہ دی حمد کرے، تے محمد ان وعدن جدی سب تو زیادہ تعریف کیتی جائے۔ ہون میں صرف احمد دی گل کرانا، احمد کوئے جڑا سب تو زیادہ اللہ دی حمد کرے۔ آقا کریم علیہ السلام دی ظاہری عمر مبارکہ کنی 63 سال، آدم علیہ السلام دی 1000 سال، نوح علیہ السلام دی 1350 سال۔ ہن میں نو دسو عمر دے اعتبار نال احمد کی نو ہونا چاہیے؟ تھوڑی توجہ نہیں نہ ہوئی تاں واسطے بھئی احمد کوئے جڑا اللہ دی سب تو زیادہ حمد کرے، تے حضور دی عمر 63 سال تے آدم علیہ السلام دی 1000 سال، عمر دے اعتبار نال سب تو زیادہ حمد کہیں کی تھی ہونی؟ 300 سال تو رب نو منان دے رہے آدم علیہ السلام۔ تھانوی صاحب لکھیا پھر ایک دن خیال آیا، نبی پاک علیہ السلام دا اسم مبارک یاد آیا کہ جنت دے اندر جنت دیاں کھڑکیاں تے درختاں تے ستوناں تے درختاں دے پتیاں تے روشنداناں تے دروازیاں تے ہر جگہ تے اللہ دے نام دے نال ایک اسم گرامی ہے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ عرض کیتی یا ربی اسألک بحق محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ دی بارگاہ چرز کیتا وسیلہ پایا حضور علیہ السلام دے اسم گرامی دا، تے آواز آئی یا آدم کیف عرفت محمدہ، اے آدم محمد کریم علیہ السلام نے کیویں پہچانے؟ عرض کیتی مولا نا جنتی تیرے نا دے نال ویکھے۔ میں سوچیا کیوں نہ انہاں دا واسطہ پاواں، فرمایا ٹھیک واسطہ پائے ہی، یہ مینوں اتنا پیارا ہے کہ میں تقدیر بدلاں گا محمد دا دتا واسطہ رد نہیں کرتا۔ اور تھانوی صاحب نے نال مولانا جامی دا شعر بھی کوڈ کیتا کہ اگر نام محمد را نیا ورد شفیع آدم، نہ آدم یافتے توبہ نہ نو از غرق نہ چیرا، اگر میرے مصطفیٰ کریم علیہ السلام دے اسم دا وسیلہ نہ ہوتا، نہ آدم علیہ السلام دی توبہ قبول ہوندی، نہ نو علیہ السلام دی کشتی پار لگی۔ سمجھ آگئی نا؟ میں عرضے کر رہا کہ نبی پاک علیہ السلام دی ظاہری حیات مبارکہ 63 سال، تے پھر اگر دیکھیا جائے عمر دے اعتبار نہ احمد کی نو ہونا چاہیے آدم علیہ السلام نو علیہ السلام، لیکن نہیں، وہ دی وجہ کی ہے کہ سرکار دی ظاہری عمر مبارکہ 63 سال، وگرنہ امام سیوطی فرماندے نے ایک دن جبریل حاضر ہوئے آقا کریم علیہ السلام دی بارگاہ اندر، دل سوچ رہے ہیں کہ میری بڑی لمبی عمر ہے، جبریل سوچ رہا ہے میری بڑی لمبی عمر ہے کہ میں جناب آدم تو لے کے ختم نبوت دے تاجدار تک ہر نبی دا زمانہ دیکھیا، ہر نبی دی زیارت کی تھی، ہزارہ سال گزر گئے، میری اتنی لمبی عمر۔ اجے حاضر ہوئے نا تے نبی پاک علیہ السلام نے سب تو پہلے پوچھا جبریل تیری کتنی عمر ہے؟ جبریل تیری کتنی عمر ہے؟ عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میں نے تے یاد نہیں میری عمر کتنی ہے، لیکن میں نے اتنا یاد ہے کہ اللہ دے حجابات پچھو چوتھے حجاب تے ایک ستارہ نمودار ہوندہ ہے، میں اس ستارے دی زیارت کردہ پھر وہ ڈوبدہ ہے، 70,000 سال تو بعد پھر نمودار ہوندہ ہے، پھر ڈوبدہ ہے، پھر 70,000 سال تو بعد میں پھر انہوں ویکھتا آقا میں وہ ستارہ 72,000 واری ویکھ چکے ہیں۔ ان کسی کو 5 لاکھ والا موبائل ہے، 10 لاکھ والا موبائل ہے، کٹ کے 70,000 نو 72,000 نہ ضرب دے وے وہ فگر ہی وچ نہیں آتا، یعنی ٹیکنالوجی جواب دے گی، ہاتھ کھڑے کر گئی۔
جبریل دسیا اے تارا ویکھن دی عمر ہے تے آقا کریم علیہ السلام نے فرمایا صرف تارا ہی ویکھی یا اے بھی پتہ کہ وہ ہے کون؟ عرض کیتی بس صرف زیارت کیتی میں نو نہیں پتا وہ تارے دی حقیقت کی ہے۔ حضور علیہ السلام نے فرمایا وَعِزَّتِي رَبِّي میں نو رب دی عزت دی قسم ہے انا ذالک الکوکب او تارا میں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ تو نبی پاک علیہ السلام ختم نبوت دے تاجدار حقیقت سب تو پہلے تشریف آوری سب تو آخر میں۔ میں قرآن کریم دا ایک اور حوالہ عرض کر دینا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِکْمَةٍ اللہ فرماندہ یاد کر میرے حبیب جدو تیرے اللہ نے وعدہ لیا کل نبیاں کو کدو کیڑی تاریخ میں جدو تاریخ نہیں سی کیڑی جگہ تے جدو جگہ بھی نہیں سی کیڑا مقام آئی جدو مقام بھی نہیں سی کیڑا مکان آئی جدو مکان بھی نہیں سی نہ مشرق نہ مغرب نہ شمال نہ جنوب کچھ بھی نہیں سی عالم ارواح دے اندر اللہ تعالیٰ نے سارے نبیاں دیاں روحاں اکٹھیا کر کے فرمایا اے نبیو لما آتیتکم من کتاب و حکمہ میں تو انہوں عطا کرانگا کتاب و حکمت وچو کتاب اور حکمتاں ثم جاءکم رسول پھر تو آڈے کول میرا رسول تشریف لے آئے گا اور پھر مصدق لما معاکم جو عطا کرانگا او رسول دی تصدیق کرنگے نبوت رسالت کمالات معجزات کتاب جو کچھ بھی عطا کرانگا تصدیق او کرنگے جڑے آن والے ختم نبوت دے تاجدار نے اے اجے آدم نہیں آئے اجے آدم دا مجسمہ تیار نہیں ہویا اے اوتو دی گل اجے کچھ بھی نہیں سی رب سب تو پہلے انبیاء دی ارواح نو جمع کیتا اجے آدم دا مجسمہ تیار ہوئے گا وچ روح پھونکی جائے گی زندگی دا آغاز روح نکلے گی موت دا آغاز پتہ چلیا رب نے موت اور حیات نو بعد ہی تخلیق کیتا آمد مصطفیٰ رب نے پہلے بیان کیا صلی اللہ علیہ وسلم گل سمجھ آئیے نا یعنی الذی خلق الموت والحیات موت اور حیات دا خالق اللہ ہے ان تخلیق اس بعد اچ فرمایا میرے مصطفیٰ کریم علیہ السلام دی آمد پہلے دسی تے دسی کی ننو نبیاں نو رسولاں نو تے اگلا حکم کی فرمایا لَتُؤْمِنُنَّ بِهِ ضرور تسی ہونا تے ایمان لے آنا اے رسولاں نو تے نبیاں نو فرمایا جا رہا ہے یعنی جنہ دنیا چ آ کے قوم کو لو مخلوق کو لو رب فرمانا سینا رب انہوں نے پہلے فرمایا تسی میرے محبوب نو منو 1,24,000 کم و بیش نو رب فرما رہے ہیں اور جو کچھ عطا کرانگا تصدیق کو کرنگے ایدہ مطلب کہ جو نبیاں تے رسولہ نو عطا ہویا تصدیق تو اڑے تے میرے آقا کرنی اچھا مثال دے طور سے کی عطا ہویا میں پہلے عرض کر چکے ہیں عیسیٰ علیہ السلام دے حوالے نال قرآن پاک کو عرض کر چکے ہیں پہلے پارے جناب موسیٰ علیہ السلام دا ذکر ہے وَإِذِ اسْتَسْقَى مُوسَىٰ لِقَوْمِهِ قوم نے پانی منگیا رب تعالیٰ نے فرمایا فَقُلْ نَضْرِبْ بِعَصَاكَ الْحَجَرَ پتھر تے ڈنڈا مارو جناب موسیٰ پتھر تے ڈنڈا ماریا فَانْفَجَرَتْ مِنْ حُسْنَةَ عَشْرَةَ عَيْنًا 12 چشمے جاری ہو گئے ہن ایک کمال ہے جناب موسیٰ دا ایدی تصدیق تو آڈے تے میرے نبی کرنی جس تصدیق کرانی وہ پتھر تے ڈنڈا مارے تے لکھاں بندیاں واسطے پانی دے چشمے چلا دے تے جنہیں تصدیق کرنی بھئی میں قرآن پاک کو عرض کر رہے ہیں بھئی جنہ تصدیق قبلہ کروانی ہے او تے پتھر تے ڈنڈا مارن تے 12 چشمے بلکہ بعض مفسرین نے لکھیا 6 لاکھ بندیاں واسطے بعض نے لکھیا 12 لاکھ بندیاں واسطے پانی دا انتظام ہن جنہ تصدیق کرانی تے جنہ کرنی انہیں فرق پتہ کی ہے کران اللہ پتھر کل جاندہ ہے ڈنڈا ماردہ ہے تاں چشمے نکل دیں جس تصدیق کرنی وہ پتھر کل ڈنڈا نہیں ماردہ وہ پیالے کے ہاتھ رکھ دا ہے رب پنجا انگلیاں چو چشمے جاری فرما دا اور جنہ تصدیق کرانی او مٹی دا پرندہ بنان دے پابند دے یعنی مٹی پھوک مار کے نہیں اڑا سکتے انہاں پہلے شکل بنانی او شکل دے پابند نہیں جنہ تصدیق کرانی او دے جان پاندیں جدے روح دا کنسیپٹ ہے روح دا تصور ہے
یعنی صورت بن سی تا جان پیسی. جس مردے نو دوبارہ زندہ کرنا ہے اس مردے چ پہلے جان ہے سی, پھر پھوک مار کے عیسیٰ نو زندہ کرن گے اللہ دے اذن نال. تے میرا نبی صورتاں دا پابند نہیں, میرے نبی صورتاں دے پابند نہیں. میرے مصطفیٰ دا کمال تے اے وے اود پہاڑ تے پیر رکھن پہاڑ جان پا دین, درختاں نو اشارہ کرن درخت چل کے آ جان, پتھراں نو اشارہ کرن پتھر بول پین. اور پھر جناب عیسیٰ کول انا جائے گا پھوک مارن گے تا اکھ مل سی, برس دا مریض کول آئے گا پھوک مارن گے تا شفا مل سی. تے میرے نبی فرمایا اللہ نے ہر مٹی وچ وبا رکھی, میرے مدینے دی مٹی وچ بھی شفا رکھی, میرے نبی دے قدماں دی خاک. چلو گل آ گئی, میں اہل حدیث عالم دا ایک حوالہ دے دیں. اہل حدیث عالم مولوی عبدالستار غیر مقلد منظوم پنجابی دے اندر اس تفسیر لکھی, تفسیر اکرام محمدی. میرے کو حوالہ موجود ہے اور اپنی پوری گل دا میں ذمہ دار ہوں کہ مولوی عبدالستار نے لکھیا وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ وَأَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ فَحَدِّثْ. انہاں دے تحت ان آیتاں دے تحت کہ مدینہ طیبہ دے اندر ایک یہودی سی, نبی پاک علیہ السلام دے خلاف خرافات بکدائی گستاخی کردہ سی صبح و شام. اللہ تعالیٰ نے انہوں انا کر دیتا, اکھاں دی بینائی سلب کر لے. اس بڑے بڑے حکیم طبیب بلوائے بھی گیا بھی سفر بھی کیتے, بڑیاں دوائیاں استعمال کیتیاں لیکن اکھاں روشن نہ ہوئیاں. بڑا وقت گزر گیا, آخر مولوی صاحب لکھتے ہیں گھر تھک کار کے بہ گیا. ادھی ایک بیٹی سی جڑی آقا کریم علیہ السلام دے دامن نال وابستہ سی, ایمان اس چھپا کے رکھے آئی. یہودی دی بیٹی ابے دے قریب لاکھ کیا دی کوئی حکیم طبیب رہتے نہیں گیا. اس آقا بڑے سفر کیتے, بڑیاں دوائیاں استعمال کیتیاں, ہون جواب ہی ملیا ہے تیری باقی زندگی اندھیرے چ گزرے گی, بس تھک کار گیا. لڑکی آکھن لگی ابا کدی میں نو اجازت دی, ایک حکیم طبیب نو میں جان دیاں, اگر او دے کولو دوائی آ جائے نا بس ایک خوراک, دوجی خوراک کی بھی لوڑ نہیں, میرا دعویٰ. انہیں آکھیا وہ حکیم رہندہ کتے, اس آکھیا مدینے ساڑھے شہر. انہیں آکھیا مدینے رہندہ, میں تے مدینے دا کوئی حکیم چھڑیا نہیں, او کیڑا حکیم ہے جنہوں میں نہیں جاندہ. لڑکی آکھن لگی جے تو اس حکیم نو جاندہ ہوندہ نا تے تو انہ ہی نہ ہوندہ, تو انہ ہوئے ہی تاہیں تو انہوں نہیں جاندہ. انہیں آکھا چل رہے چل, آکھن لگی اتھے مریض لے جان دی لوڑ نہیں, مرض دسن دی ضرورت نہیں, بس تو میں نو اجازت دے. ساکھا پھر تشخیص کی میں ہوگی, ساکھا بس تو اجازت دے, میں دوائی لے کے آئی. انہیں کہا جا میں نو اکھا نال مطلب ہے ٹور جا. لڑکی گھروں نکلی, میرے آقا دے دربار دے سامنے آکے کھڑی ہو گئی. اہل حدیث عالم لکھ رہے ہیں آقا کریم علیہ السلام حجرے تو تشریف لے آئے نا مسجد وال ٹور پہ, لڑکی پیچھے پیچھے چل پی. سرکار اپنے نالین اتار کے مسجد دے اندر داخل ہوئے. اس لڑکی اپنے چادر دا ایک پلڑا زمین تے بچھایا, سرکار دے جوڑے چکے اینج کر کے چھنڈے. جیڑی مٹی سرکار دے نالین دے تلویاں نہ لگی سی نا, او سمیٹ کے گھر آ کے آدھی ابا نیڑے لگے دوائی آ گئی. اور جدو قریب آیا لڑکی نے سرمے علی سلائی لئی, پہلے ایک آنکھ پائی پھر دوسری آنکھ پائی, نہ لیا کہ ابا اکھاں کھول. جدو اکھاں کھولیاں ہون رب نے او دا کردار نہیں ویکھیا, نسبت یار دو اکھاں دا نور واپس آ گیا. حیرانوں کی آنکھ دا کمال ہے, کیڑا طبیب تے کیڑا حکیم, نہ مریض ویکھیا نہ مرض ویکھی نہ مرض دا پوچھیا, تے خوراک بھی دیتی تے ایک کو خوراک نال آرام آ گیا. اس آکھا ابا بس موجہ کر, آکھے نہیں ہے کون, لڑکی نو پتہ سی پھر بے ادبی کرے گا, اس کو نہ دسے. اخیر اس مجبور اتنا کیتا کہ میں دا شکریہ ادا کرانگا جس میری لوٹی دنیا آباد کی تھی, دستے سے ہی. لڑکی آکھن لگی ابا جے حوصلہ رکھتا ہے تے سن, جس کریم نبی دے خلاف خرافات بکدا سینا اے انہاں دے قدماں نہ لگن والے جڑے جوڑے نہیں نا, او دے تلویاں نہ لگن والی خاک میں تیری آنکھ وچ پائی, اے او دا مقام ہی. مولوی اہل حدیث عبدالستار لکھتے ہیں اس چھری چک لئی. اس آکھیا دسیا کیوں نہیں, میں تے نبی دی دیتی خیرات برداشت نہیں کر سکتا. اس چھری آنکھ وچ ماری, میں آنکھ ہی کٹ دینی. جدو چھری آنکھ وچ مار کے کٹ دا ہے نا, آنکھ دا بگڑدا کھ نہیں, اور پھر ماردا ہے, پھر آنکھ سلامت, پھر دوسری آنکھ وچ ماردا ہے, آنکھ سلامت. بار کرن دے باوجود اکھاں دا بگڑدا کچھ نہیں. لڑکی ہاتھ ناپ کے آدھی ابا رہن دے,
تیرا نصیب من یا نہ من تو جتنے مرضی وار کر لے ہن اکھ خراب نہیں ہونی کیونکہ اے اس لجپال دی دتی خیرات ہے جڑا ایک واری دیوے وقت واپس نہیں لیندا ہو ادا مطلب ہے علماء کو اجازت لے کے میں اے جملہ آکھ سکدا کہ جیڑا کمال رب جناب عیسیٰ دی پھوک وچ رکھیا نا او میرے نبی دے جوڑیاں دی دھوڑ وچ رکھے کیونکہ ہر نبی شان والا ہر نبی مقام والا ہر نبی عظمت والا اللہ نے ہر نبی نو شانہ دتیاں رب فرماندا والا قد فضلنا بعد النبیین علی بعد نبیاں نو نبیاں اتے فضیلت عطا فرمائی تلک الرسل فضلنا بعدہم علی بعد رسولاں وچوں باز نو باز دے اتے اللہ نے فضیلت عطا فرمائی منہم من کلم اللہ اللہ نے فرمایا ایک اوے جنوں شرف کلام تو نوازیا تور تے بلا کے اللہ نے ڈائریکٹ گلاں کیتیاں یعنی جناب موسیٰ علیہ السلام پھر فرمایا وَرَفَعَ بَعْدَهُمْ دَرَجَاتٍ پھر ایک اوے جنوں درجوں بلندی عطا فرمائی جدے رتبے دی حدی کوئی نہیں ظہوری قصوری نے آکھے آئیوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری یار چلو بولن دا موڈ نہیں میرے وال ویکھو تے غصے نال نہ اب میں کچھ جوانہ دے چہرے خاص کر ویکھ رہے ہیں غصے نال ویکھ رہے ہیں پتہ نہیں مسئلہ کی کیا بات تے آپ سکتے ہو نا اتنا صرف تسی مہربانی کرنی یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے رحمت کل جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے اے حبیب خدا تیری حضرت آمینہ کے دلار نبی غمزدہ امتیوں کے سہارے نبی روز محشر کہے گی یہ خلق خدا سب کے مشکل کشا تیری کیا بات ہے سب کے مشکل کشا تیری جنہ کلمے پڑھ کے لوگاں ہوئے دسنا کہ نبی اساڑی مثل بشر اسی بھی کھاندے ہیں نبی بھی کھاندے سن اسی بھی پیندے ہیں نبی بھی پیندے سن ہمارے بھی دو ہاتھ نبی کے بھی دو ہاتھ ہماری بھی دو آنکھیں نبی کی بھی دو آنکھیں ہمارے بھی دو پیر نبی کے بھی دو پیر ہمارے بھی دو کان نبی کے بھی دو کان انہوں کی پتہ مقام مصطفیٰ کی اگر کوئی بندہ اے گل کرے کہ ہاتھ اساڑے بھی دو نبی پاک دے بھی دو تے احمد رضا دا منن والا انہوں پوچھے اے مولوی صاحب اے بھی تے دسو کہ اس ہاتھ دی انگلی اٹھے چن کلیجہ چیر کے قدمہ بھی چاند ہے اس ہاتھ دی انگلی اٹھے نظام قدرت بدل دے ڈبیا سورج پلٹ دے اس ہاتھ دی انگلی دے اشارے نال درخت چل کے آندے پتھر کلمہ پڑھ دے نے اے مولوی جی جس نبی نال پیر رلا رہے ہو نال اے بھی دسو اس نبی دا پیر مکے وچ لگے اللہ قسمہ ارشاد فرمائے او پیر
پیر عرش تے لگے عرش عرش معلا بن جائے اے نال اے بھی دس او نبی دی چشمان مبارک جدے بارے قرآن بیان کر دے ما زاغ البصر وما طغى اے اس نبی دی سماعت جدے نال اپنے کن پیارا لان ہے بخاری دے الفاظ آقا کریم نے فرمایا انی اسمعو ما لا تسمعون اے جو میں سنتا او تسی نہیں سن دے حضرت عباس نبی پاک دے چاچا جان عرض کر دیں یا رسول اللہ میں ایک واری توانوں ویکھیا حلیمہ سعدیہ دے گھر تسی پنگوڑے وچ سو جویں تواڈی انگلی ہلدی سی آسمان دا چن وی انجے ہلدا سی لکھن والا بھی دیوبندی عالم مولوی عبدالحی لکھنوی کہ حضرت عباس پوچھ رہے ہیں جی میں انگلی ہلدی سی آسمان دا چاند ہلدا سی ادھی وجہ سرکار وجہ بیان فرمائی نا کہ جناب حضرت حلیمہ نے میں نو کپڑے چ لپیٹ کے ذرا ٹائٹ کر دیتا میں رون لگا تے چاند میرا دل بہلاندا سی حضرت عباس نے عرض کیتی آقا اے پنگوڑے دیاں گلاں وی توانوں یاد سرکار فرمایا چچا اے تے پنگوڑے دی گل ہے میں تینوں او گل نہ سناواں جدوں میں اپنی ماں آمینہ دے پیٹ وچ موجود سا آقا او کیڑی گل سرکار فرمایا اللہ دے حکم نال لوح محفوظ تے جیڑی قلم چل دی سی میں اس قلم دی آواز اپنی ماں دے پیٹ وچ سندا سا صرف آواز ہی نہیں سی سندا جو قلم لکھ دی سی میں محمد اوہی جاندا سا ایتے آن تو پہلے دیاں گلاں ویکھن نوں تے او ساڈے ورگا ویکھن نوں تے او ساڈے ورگا اساں کدوں اس مردے پتھر لالاں دے باہر نہیں وکدے پھل کنڈیاں نال نہ تل دے جو اسرار حضور تے کھلے او اور کتے نہیں کھل دے آزم او عرشاں تے پھردا اساں گلیاں دے وچ رل دے آزم او عرشاں تے پھردا اساں گلیاں دے وچ رل دے جدی بھی جدے بھی کمال دی تصدیق کرنی میرے مصطفیٰ کریم علیہ السلام ان جتنے بھی کمالات جناب عیسیٰ علیہ السلام دے تمام کمالات دی تصدیق توڑے تے میرے آقا کریم علیہ السلام نے کرنی موسیٰ علیہ السلام دے کمالات وہ دی تصدیق بھی حضور علیہ السلام کرنی حضرت سلیمان علیہ السلام دے کمالات حتی اذا اتو علی واد النم کیڑیاں دی وادی کو لوگ گزر ہوئے قالت نملت یا ایوہ النمل ادخلوا مساکنکم ایک چیونٹی زمین تے رولا پا دے 3 میل دور اجے تختے تے کیڑی زمین تے شور پا رہی نہیں کیڑی ہو جلدی کرو اپنی کھوڑن چلیاں جاؤ لا یحتمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون سلیمان علیہ السلام اپنے لاؤ لشکر سمیت آ رہے ہیں اسانو چتھاڑ کے رکھ دیں انہوں نے پتہ ہی نہ لگے اپنے صحاب دے نال آ رہے ہیں تے انہوں نے ساڑا پتہ ہی نہ لگے یعنی کیڑی ایک دل تے قبلہ واضح کی تھی کہ سلیمان اور سلیمان دے اصحاب آ رہے ہیں جان بوجھ کے نہیں وہم لا یشعرون لا علمی وچ انہوں نے شاید ساڑا پتہ نہ لگے بھئی اسی تھے رہنیاں سانو چتھاڑ نہ دیں یعنی کیڑیاں دسیا کہ سلیمان دے اصحاب جان بوجھ کے کیڑیاں دا حق نہیں مار دیں اس کیڑی دسیا کہ سلیمان دے اصحاب جان بوجھ کے اسا کیڑیاں دا حق نہیں مار دے جے سلیمان دے اصحاب کیڑی دا حق نہیں مار دے مصطفیٰ دے اصحاب مصطفیٰ دی شہزادی دا حق کی میں مار سکتا گل پلے پئی یاد رکھنا اسی اہل سنت و جماعت ہاں اور اللہ دے فضل و کرم نال اسی ناسبیت دے جراثیم تو بھی پاک ہاں تے رافضیت دے جراثیم تو بھی پاک ہاں
نہ ساڈا کسی ناسبی تے خارجی نال تعلق، نہ ساڈا کسی رافضی نال تعلق۔ سنی ہوئے جڑا نبی پاک علیہ السلام دی ہر نسبت دا احترام کرے، نبی پاک دے اصحاب دا بھی احترام کرے، نبی پاک علیہ السلام دی آل دا بھی احترام کرے، نبی پاک علیہ السلام دی ازواج دا بھی احترام کرے۔ سنی تے اتنی عقیدت والا ہے کہ سنی نو علماء دسن کہ سرکار کدو بڑا پسند کر دے سن، سنی تے کدو نو بھی کدو شریف آخدا ہے۔ اللہ زندہ نبی پاک علیہ السلام تے صاحب۔ پھر میں نے یہ دسو کہ مسجد دا کی نام ہے؟ پیر صاحب ماشاءاللہ۔ اے جگہ دا نام مول وال ہے، اے مول وال دی مسجد ہے، ایک بیک ورڈ ایریا یعنی شہر دے وچ نہیں۔ امام صاحب کون ہے؟ اچھا حافظ صاحب اس مسجد دے امام ہے۔ اتھو کوئی بندے لگن نماز دا ٹائم ہوئے، دو چار افراد ہون تے ایک حضرت صاحب ہون، امامہ شریف بھی ہوئے، جبہ قبہ وضع کتھا بھی ہوئے، تے او آکھن حافظ نظام صاحب اے جڑا اثر دی نماز ہے نا، اے ساڑھے حضرت صاحب نو پڑھان دے۔ اے پوچھن حضرت صاحب دا تعارف کی انجی نہ قبلہ، اے پوچھن تعارف کی ہے، مثال دے رہے ہیں۔ اکسن جی اے سرگود قاضی منظور صاحب دے مدرسے چ پڑھیں، بیت کتھن سیال شریف، نہ کی فلاں ولدیت فلاں کتھو دے رہنا لے سرگودے دے رہنا۔ اے میں ٹیلی فون کر سن، اے نائیں اے ولدیت ہے توڑے مدرسے دا پڑھے ہے کیا صحیح العقیدہ ہے؟ ساری تصدیق کر کے اے تاں مولوال دی مسجد دے مسلح تے چڑھن دے سن۔ کمال ہو گئی توڑے مولوال دا امام ایک نکی جی مسجد دے مسلح تے کسی بد عقیدہ نو نہیں چڑھن دیندہ تے میرے نبی دی مسجد دا مسلح ایڈا کمزور سی، مصطفیٰ کریم آکھے ابو بکر نو آکھو لوگاں نو نماز پڑھائے، اور بار بار سرکار پوچھیا صلی الناس کیا لوگاں نے نماز پڑھ لئی، کیا لوگاں نے نماز پڑھ لئی، کیا لوگاں نے نماز پڑھ لئی؟ پھر کی حکم فرما مرو ابا بکر فلیصلی بالناس، جدو ہر سوال دے جواب چاہ کیا گیا آقا توڑا انتظار ہے، فرما ابو بکر نو آکھو لوگاں نو نماز پڑھائے۔ اور ایک روایتی چاندہ حضرت عمر اگے ہوئے، حضرت عمر اگے ہوئے نا تے آپ سرکار محسوس کیتا اندروں آواز دیتی، فرمایا نا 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 نا، جس قوم دے اندر ابو قحافہ دا پتر ابو بکر موجود ہوئے او دے ہوندیاں کسی نو حق نہیں پہنچدا کہ مصلی امامت پہ آئے۔ اور نبی پاک علیہ السلام حضرت ابو بکر صدیق نے حکم دیتا مصلی امامت پہ آئے، سرکار باری دا پردہ چاہ دیتا۔ روایت بخاری دے اندر ہے حضور پردہ چوک کے ویکھیا تے صحابہ کرام اچھا منہ سارے اندر ادھر تے پردہ ادھر تے صحابہ فرمان دیں اساں سرکار دا چہرہ ویکھا کانہو ورقۃ مصحف انج چمک رہا جی میں قرآن دے ورق چمک دیں۔ بھئی کمال ہوگی نیتی رب دی کھلوتے ہوتے وے دے ادھے پہ ہو تے آج تک کسی فتوہ نہیں لایا بھئی انہاں دی نماز دا کی بنے، جنہاں دے چہرے ہی پھر گئے سینے پھر گئے۔ سرکار وال ویکھیا تے سرکار مسکرا رہے ہیں۔ یہ مطلب ہے حضور پردہ پتہ کیوں چاہیا سی جو میں نے سمجھ آئی کہ نبی پاک فرمایا بھی اپنے ہوندیاں ہی ویکھ لواں، میں جے آکھیا ابو بکر مسلح تے آ تے سارے منی کھلوتے ہیں پیچھے کوئی ابو بکر دی امامت دا منکر تے نہیں تے جدو ویکھیا نا کہ سارے منی کھلوتے ہیں تے سرکار دا چہرہ کھل گیا۔ حضور نبی کریم علیہ السلام خوش ہو گئے۔ اور علامہ طبری نے لکھیا کہ حضرت امام جعفر صادق دے راوی، اچھا روایت سنو ذرا، راوی امام جعفر صادق راوی، امام جعفر صادق فرماندن میں نو یہ گل میرے باپ امام باقر پاک دسی، امام باقر فرماندن میں نو یہ گل میرے باپ امام زین العابدین دسی، امام زین العابدین فرماندن میں نو یہ گل میرے باپ امام حسین دسی، پوری سند اور سونے دی لڑی، راوی ساری ائمہ علیہ بیت۔ امام جعفر صادق فرماندن جدو سیدہ پاک دا وصال ہویا نا تے لوگ آدھن نا شیخین کریمین انہوں خبر نہ آئی دسیا نہ گیا۔ علامہ طبری لکھ رہے ہیں اور شرح ناج البلاغہ دے اندر بھی روایت موجود ہے، ابن سعد نے بھی نقل کیتا، امام زابی نے بھی نقل کیتا کہ جناب ابو بکر صدیق تشریف لے جنازے، جناب فاروق اعظم آئے، جناب عبد الرحمن ابن عوف، جناب عثمان غنی، یہ سارے شامل ہوئے نا۔ حضرت علی مصلی امامت تے جدو حضرت ابو بکر صدیق نو ویکھیا نا تے مولا علی مصلی تو پیچھے ہٹ رہے دوروں ہی صدیق اکبر نے فرمایا تقدم یا علی، علی اگے رہے، مولا علی چپ کر کے کھلوتے ہیں۔ جدو صدیق اکبر قریب آئے نا تے
مولا علی بان آپ کیا کہا تقدم یا ابا بکر، آپ فرمایا تقدم یا علی، تسی اگے، انہاں کہا تسی اگے، انہاں کہا تسی اگے، صدیق اکبر فرمایا نہیں تسی اگے۔ مولا علی عرض کی تھی اے ابو بکر صدیق اگے آؤ، ایک کمیں ہو سکتا ہے جنہوں نبی اگے کھلارے علی انہوں پچھے کمیں کھلارے۔ پھر 4 تکبیران دنال صدیق اکبر نے سیدہ پاک دی نماز جنازہ دی امامت فرمائی، 5 نال نہیں۔ ان جڑے سمجھو چلو تے سبحان اللہ کہہ جائے۔ تو میں پھر واپس آؤں، حضرت سلیمان علیہ السلام دی گل کر رہا سا، کیڑی رولا پا دیتا کہ سلیمان علیہ السلام دا تخت آ رہا ہے، جے تخت 3 میل دور ہے، کتنا دور؟ 3 میل دور، تے کیڑی زمین تے تخت فضائچ۔ ساڑھے سرگود ایک مولوی آکھا بھی انہا بریلوی انہا لو کیڑی چنگی رہ گئی، جیسا آکھا کہ نبی غیب نہیں جاندہ۔ میں کہا تو کیڑی دا من لے، کیونکہ کیڑی نو تے پتہ لگ گیا نہ تخت آ رہے ہیں، کیڑی نو کیوں میں پتہ لگا بھی تخت اس 3 میل پہلے خبر کیوں میں دیتی۔ پھر اصل اچ گالے وے افتؤمنون ببعض الکتاب وتکفرون ببعض، اے آتا نے یہودیاں آلیاں ادیاں آیتاں نو مننا ادیاں دا انکار کرنا۔ بھئی کیڑی آکھ رہی ہے کہ وہم لا یشعرون، ممکن انہوں نے ساڑھا پتہ نہ لگے، انہیں بھی امکان ظاہر کی تھا، لیکن رب دا قرآن کی آکھدا ہے جدو کیڑی زمین تے شور پایا فتبسم ضاحکا من قولها، سلیمان علیہ السلام تخت تے بیٹھے کیڑی دی آواز سن کے مسکرا پہ، سلیمان مسکرا پہ۔ آپ تخت اتروایا، علماء فرماندے تخت تھلے اتریا نا، اپنے خدام نو آکھیا بھی اے جڑی بل ہے نا اے کھوڑ، اے دے چے کیڑی انہوں باہر کھڑو۔ ویسے تے قرآن واضح کر رہے چونٹی ہے چونٹا نہیں، قالت مونس دا صیغہ ہے، بھئی وہ کیڑی سی کیڑا نہیں سی، فرمایا کیڑی نو باہر کھڑو۔ خادم نے پوچھا حضور ساریاں دا رنگ بھی ہکو جے ہے، نسل بھی ہکو جے ہے، تے میں نو کہ میں پتہ لگ سی بھی کس توڑا گلا کیتا ہے۔ آپ فرمایا او دی ایک آنکھ بھی کوئی نہیں، ایک لات بھی کوئی نہیں، انہوں باہر کڑ پتہ لگا اے نبیاں تے رب جنہاں نو شانہ دیتیاں انہاں دا گلہ اوہی کر دیں جڑے ادھورے ہوں گے۔ سمجھ آئے؟ آپ نے باہر کڑایا، یعنی سلیمان علیہ السلام کیڑی دا اولیاء بھی پہچان لیا، تخت بہ کے کیڑی دی آواز بھی سن لئی۔ ایک کمال دین تو پہلے رب فرمایا ثم جاءکم رسول، پھر توڑے کل میرا رسول آئے گا، مصدق لما معاکم، جو عطا کرنگا وہ تصدیق کرنگے۔ ان جس تصدیق کرانی وہ کیڑیاں دی آواز سنے، تے جس تصدیق کرنی وہ سپیکر تے بھی 6 فٹ بندے دا درود نہ سنے۔ کیوں جی؟ بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے، بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے، بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے۔ ایک میں ہو سکتا کہ نبی پاک علیہ السلام نو ساڑی خبر نہ آئے۔ امام حاکم مستدرک دی 3 جلد اندر ایک روایت نقل کر دیں کہ نبی پاک علیہ السلام مدینہ شریف ایک گلی چو آ رہے ہیں، ایک چھوٹا جیا بچہ نابالغ بچہ سلمہ بن سلامہ صحابی رضی اللہ تعالیٰ عنہ، انہاں نبی پاک علیہ السلام دی انگلی پکڑی تے نابالغ بچہ تے بچہ صحابی سرکار دی انگلی پکڑ کے آ رہے ہیں۔ آقا کریم علیہ السلام دے سامنے نے ایک یہودی آ گیا، او دے کول ڈاچی ہے اونٹنی، انہیں نبی پاک علیہ السلام نو ویکھ کے روک لیا، آکھن لگا جی تساں دعوی نبوت کیتا ہے، تسی اللہ دے نبی ہو؟ فرما ہاں میں اللہ دا نبی ہوں۔ آکھن لگا دلیل دیو۔ ہن عیسیٰ علیہ السلام کو قوم پوچھے کہ نبوت دی دلیل کی، او آپ دس دیں کہ میں اننے نو آنکھ دے سکدا، برس دے مریض نو شفا دے سکدا، مردہ زندہ کر سکدا، پرندہ بنا سکدا، تسی کھا کے آؤ میں دس سکدا، کھادا کی، لکا کے آؤ میں دس سکدا، لکایا کی۔ سرکار یہ نہیں فرمایا بھئی میں چند توڑ سکدا، میں پتھرہ نو بلا سکدا، میں کھاری کو مٹھا کر سکدا، نہیں۔ او دی وجہ باقی انبیاء رسول موجزات لے کے آئے، میرے نبی سر تا پا موجزہ بن کے آئے۔ حضور فرمایا تو جمیں آنکھ سے نا، تو جمیں مطمئن ہوئے گا میں تنوج مطمئن کرانگا، دس کے میں مطمئن ہوئے گا۔ انہیں آکھا جے تسی نبی ہو دسو میری ڈاچی دے پیٹ ہی چکی۔ ان علماء تشریف فرمانے کیونکہ وہ یہودی آئی تے عربی آئی،
انہوں پتہ سی کہ نبی دا معنی کی اس طرح غیب دے متعلق سوال کی، کیونکہ جڑے لوگ آتے ہیں نا نبی غیب جان دیں انہوں نے کسی نبی دا معنی ہی نہیں پڑھایا، انہوں نے مولویاں ترجمے ڈنڈی ماری بے پورے قرآن دا ترجمہ کر دیتا، لفظ نبی دا ترجمہ کیوں نہیں کیتا؟ نبی بھی تے عربی دا لفظ ہے، نبی دا ترجمہ کیتا میرے بریلی دے امام کشتہ عشق مصطفیٰ الشاہ امام احمد رضا خان، جتھے جتھے لفظ نبی آیا نال ترجمہ کیتا، نبی ہوندہ ہی ہوئے جڑا الہام ربانی نال غیب دی خبر دے دے۔ یہودی نے سوال کیتا دسو میری ڈاچی دے پیٹ اچ کی، ذوق علی گل جے پوری توجہ کرنا۔ امام حاکم روایت نقل کرن فرمان دیں کہ سرکار اجے جواب نہیں دیتا، وہ جڑا بچہ سی نا چھوٹا جہا جس انگلی پکڑی سی وہ بچہ جلا لے چاہ جائے، اس آکھیا او یہودی میرے نبی نال گل نہ کری، میرے نال گل کر۔ انہوں نے آکھا میں تیرے نبی نو سوال کیتا ہے نبوت تے دلیل دین دسن نہ میری ڈاچی دے پیٹ اچ کی۔ اس بچے آکھیا جیڑا سوال تو میرے آقا نو کیتا ہے وہ اس دا جواب تے میں نبی پاک دا نکا جا نوکر بھی دے سکنا کہ تیری ڈاچی دے پیٹ اچ کی ہے۔ اس آکھیا اچھا تو دسیں گا، چل دس میری ڈاچی دے پیٹ اچ کی۔ بچے نے آکھا اس ڈاچی نال تو بدفعلی کر کے آیا ہے، اے دے پیٹ اچ تیرا نطفہ ہے۔ یہودی کمن لگ گیا، پسینے چھوٹ گئے کہ بچہ بالکل ٹھیک کہہ رہے ہیں۔ میں تخیلات دی دنیا پوچھے سلمہ بن سلامہ تساں ویکھیا سی؟ نہیں۔ تو انہوں کسی دسے ہے؟ نہیں۔ تو انہوں کی میں پتہ لگا؟ آواز آئی مولوی تو ویکھیا نہیں، میں انگلی کی دی پھڑی ہوئی سی تے جس نبی پاک دی انگلی پکڑی ہوئے اے او دا علم ہے تے پھر سوچ نا مصطفیٰ کریم دا علم دا کی مقام۔ حضرت فاروق اعظم مدینہ شریف بہ کے یا ساریت والجبل ساریہ نو آواز دین 1500 میل دور آواز پہنچے اور لشکر نو اپنی اکھاں نال ویکھ رہے ہون تے جس وقت وہ لشکر واپس آئے پوچھیا جائے فتح کیویں ہوئی، وہ دسن جمعہ دا دن فلاں وقت فلاں لمحات اسانو امیر المومنین جیسی آواز آئی تے دسیا گیا وہ آواز ہی امیر المومنین دی سی، ساڑھے سامنے انہوں آواز ماری تے ہون سوال پیدا ہوندہ ہے بھئی سامنے بھی صحابہ بیٹھے عمر بھی صحابی تے اتھے لڑن والے بھی صحابی، چند صحابہ دے وچ موجود سن، انہوں نے لشکر کولو نظر نہیں آیا۔ حضرت عمر نو مدینے بہ کے نظر آگئے، وجہ کی ہے کیونکہ اس وقت عمر بیٹھے میرے نبی دے ممبر تے سن تے جے عمر نبی پاک دے ممبر تے بہ جان تے نظر ایران تک ویکھے تے جس نبی دے صدقے ممبر دیاں استان وہ نبی پاکستان تک نہیں ویکھ سکتے۔ کیوں بھائی کو گل پلے پئی ہے؟ میں عرض کردہ نبی پاک علیہ السلام ترمذی دی حدیث پاک سرکار دے ایک صحابی نے حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ آپ مدینہ شریف تو تھوڑا جا باہر رہن دیں تے اپنی والدہ دی خدمت ہی چلیں دیں، مائی صاحبہ دی خدمت کر دیں، وہ بیمار رہن دیں۔ ایک دن طبیعت انہوں دی بڑی حشاش بشاش عرض کی تھی اماں جی تھوڑی طبیعت آئی ٹھیک ہے جے اجازت ہوئے تے آج آن والی نماز مغرب میں مدینہ پاک حضور علیہ السلام پیچھے پڑھ لوں۔ ماں نو پوچھے جی نماز حضور پیچھے پڑھنی تے اجازت اماں کو لے جا رہی، اے وے تربیت میرے آقا کریم علیہ السلام دی۔ ماں نے آکھا پتر میری طبیعت بالکل ٹھیک ہے، سرکار دی بارگاہ چ حاضر ہو، نماز بھی پڑھ، میرا سلام بھی دیویں تے نالے آکھی میری ماں عرض کر دی سی سونیا میری تے میرے پتر یعنی تیری بخشش دی دعا کر دے، پتر دی بخشش تے میری بخشش دی دعا، میرا پیغام بھی دیویں تے سلام بھی دیویں۔ مختصر کراں حذیفہ تشریف لے آئے آقا کریم دی بارگاہ فرمان دے نماز مغرب پڑھی تو میں اپنا سوال عرض کرنا سی اتنے تک میرے تو پہلے کسی سوال کر دیتا۔ نبی پاک علیہ السلام دے جواب اچ گفتگو فرمائی، گل لمبی ہو گئی، عشاء دی نماز دا وقت ہو گیا، میں عشاء بھی حضور علیہ السلام پیچھے پڑھی، عشاء دی نماز مکمل ہوئی نا تے پھر صحابہ نبی پاک علیہ السلام نال مصافحہ کر رہے ہیں، میرے پہنچن تک سرکار حجرے وال ٹر پے، ہن میری یہ بھی جرت نہیں میں پچھو آواز دیاں، ماں دا حکم سی دعا کرا کے آنا۔ حذیفہ فرمان دیں سرکار حجرے کول پہنچے نا تے یکدم پلٹ کے میرے وال ویکھ کے فرمایا انت حذیفہ، تو حذیفہ ہے نا؟ میں عرض کی تھی جی آقا میں حذیفہ، فرمایا اچھا کم میں آکھنا سی، یہ اماں ہے عرض کر دیا۔ آدن سرکار میں نے پوچھا تو حذیفہ، میں کہا جی میں حذیفہ، سرکار فوراں فرمایا غفر اللہ لکا ولی امی کا ما حاجتو کا، اے اللہ تینوں تے تیری ماں نو بخشے، 10 کیڑے کام آئے۔ عرض کی تھی آقا جڑا کام سی ہو تو سب بین منگیا کر دیتا، اماں سلام دین دی سی۔ یہ دربار محمد
ارے ناداں یہاں دامن کو پھیلایا نہیں کرتے، ارے او نہ سمجھ قربان ہو جا ان کی چوکھٹ پر، یہ لمحے زندگی میں بار بار آیا نہیں کرتے۔ نبی پاک علیہ السلام نے خبر دیتی یا نا؟ اچھا علماء تشریف فرمانے میں دا مفہوم عرض کر دیا کہ سرکار ہر اس بندے دی خبر رکھ دیں، او دیتے نظر رکھ دیں جدے ماں پیو راضی ہو۔ ترمذی چو میں عرض کر دیتی نا، اور بخاری چو عرض کر دینا کہ وہ ویسے کرنی حضور نو کدی ملے ہی نہیں، کدی ملاقات ہی نہیں ہوئی، تو مدینے بہ کے سینے دے بٹن کھول کے فرمان دیں بخ بخ واہ واہ ویس واہ ویس واہ ویس۔ صحابہ پوچھ دیں آقا کون ہے؟ فرمایا یمن دے علاقے کرن چ رہندا۔ آقا کدی ویکھے نہیں؟ فرمایا میرے نال محبت کردا کدی مدینے آیا نہیں۔ آقا محبت بھی کرے تے مدینے کیوں نہیں آندا؟ فرمایا ماں بڈھی ہے، اکھاں دی بینائی کمزور ہے، او دی خدمت وچ رہندا ہے، میرے تک اس تو نہیں آندا کہ میں حضور کول جاواں ماں مر گئی تے خدا نو کی جواب دے۔ اے دا مطلب ہے جے ماں باپ دا خدمتگار ہوئے حضور دی نظر وچ۔ عرض کیتی آقا تساں دی واہ واہ کیتی، فرمایا واہ واہ اس تو کیتی جدو ماں دی خدمت کردا نا او بڈھی اٹھ کے دعا کر دی، جدو ماں دعا واسطے ہاتھ چکے نا تے عرشاں تے خدا واہ واہ کردا، فرشاں تے مصطفیٰ واہ واہ کر دے۔ جنہاں دے ماں باپ راضی ہیں انہاں دی عرشاں تے بھی واہ واہ، انہاں دی فرشاں تے بھی واہ واہ۔ او مدینے دے تاجدار دی نگاہ وچ رہندا۔ میرے نبی پاک علیہ السلام دی والدہ 6 سال دی عمر سی سرکار دی پردہ فرما گئی۔ جیرانہ دے مقام تے حضور علیہ السلام تشریف فرمانے، ایک بڈھی مائی آئی، صحابہ فرمان دے نسی ویک کے حیران ہے، سرکار کھڑے ہو گئے گوشت تقسیم کر رہے، حضور علیہ السلام چھوڑ کے جلدی نال اس مائی وال گئے، ہاتھ چوم کے نا اپنی چادر بچھا کے مائی نوتے بٹھا دیتا۔ نبی پاک علیہ السلام سامنے بہ گئے، حضور علیہ السلام نالو گلہ کر دی، سرکار نظرہ جھکا کے رکھتے ہیں، وہ دائم بائیں بیٹھتی سرکار دی زیارت کر دیں، آنکھ کی چاک بھی نہیں پاندے۔ اساں حیران جدہ اتنا احترام نبی کر رہے ہیں، اسانو یہ تے پاک سی کہ سرکار دی والدہ نہیں، ہوتے سانو حضور دسیا کہ میری 6 سال دی عمر اجماع فوت ہو گئی۔ یہ بی بی کون ہے؟ جس وقت انہیں اجازت منگی سرکار کچھ تحائف پیش کیتے، صحابہ فرمان دیں جدو بی بی دروازے تک گئی حضور چھوڑن گئے، نظرہ تو اوجل جب تک نہ ہوئی سرکار واپس نہ آئے، جدو واپس آئے نا اساں پوچھے آقا مائی کون آئی؟ نبی پاک فرمایا میں نے دودھ پلان علی حلیمہ سادیہ سی۔ تے جس نبی دائی دا اتنا احترام کیتا تے جے مائی آمنہ ہوندی تھی کہ اس بی بی دا احترام کر کے حضور دسیا کہ دائی دا اتنا احترام ہے تے مائی دا کتنا احترام ہوئے گا۔ آقا کریم علیہ السلام نال محبت کرنا لے ہو، نبی پاک علیہ السلام دی سیرت بھی اپنانی پہ گی، مگر نہ میلاد منان دا کوئی فائدہ نہیں، سیرت دے جلسے کرن دا کوئی فائدہ نہیں جے نبی پاک علیہ السلام دی سیرت اور احکامات تے عمل نہ ہوئے۔ آقا کریم علیہ السلام دی سکی بہن کوئی نہیں سی، حضرت شیمہ حضور دی خدمت کی تھی۔ جدو غزوہ حنین ہویا قبیلہ بنو عوازن نال تے قبیلہ بنو عوازن دی 9 سی حضرت شیمہ بہو آئی تے 6000 مرد و خواتین نو قیدی کیتا، نبی پاک علیہ السلام تے مدینہ طیبہ جا کے قیدی بنایا تے بنو عوازن دے قبیلے دے لوگا کیا بڑا نقصان کر بیٹھے ان بندے کی میں چھڑانے، پتہ لگا کہ فدیہ دے ہوتے اپنا اپنا بندہ آزاد کرا لو۔ فدیہ کئی لوگوں کو مال ہے، کئی بالکل غریب، آکھیا بھئی ہن کیویں مال جنہ کل نہیں وہ بندے کیویں آزاد کران؟ وڈے سردار اکٹھے ہو گئے، انہاں کہا جی سارا یک مشت اکٹھا کرو، پورے علاقے دا مال اکٹھا کر کے نبی دی بارگاہ پیش کر کے اپنے سارے بندے چھوڑاؤ۔ چندہ مہم شروع ہوئی نا تے حضرت شیمہ کل جدو چندہ منگیا نا قبیلے آلیاں تے دسیا کہ ساڑے بندے محمد قیدی بنا کے لے گئے بندے چھڑانے۔ شیمہ اکھن لگی اگر محمد بن عبداللہ مکے دے رہنا لینا، عبد المطلب دے پوترے، عبداللہ دے بیٹے تے وقت اتھے مینو لے چلو، میں توڑا 1 روپیہ نہ لگن دے سا، توڑے سارے بندے آزاد کرا سا۔ سردارہ آکیا بھئی تو کے گل پی کر دی؟ قبیلے دی سب تو غریب عورت ہے، تو کی گل کر رہا؟ 6000 بندہ قیدی ہے، قیدی بھی جنگی، تو کی میں چھڑا سکتا؟ تیرا انہوں نال کی تعلق؟ اس آکیا میں نو لے تے چلو، رشتہ تے او دسنگے نہ میرا انہوں نال کی ہے۔ تے کسی سیانے آکیا بھئی وہ کیڑا آدھی ہے میرا نال ہو، وہ آدھی ہے میں نال لے چلو، ہو سکتا کوئی تعلق ہوئے۔
تر گئے جی دربار نبوت تقریباً 50 سال دا عرصہ گزر گیا حضرت شیمہ دی حضور نال ملاقات نہیں ہوئی 2 سال دی عمر تک دودھ پلایا حضرت حلیمہ نے اس تو بعد واپس چھوڑ دیتا جدو سرکار دے شک صدر دا واقعہ پیش آیا واپس چھوڑ دیتا پہلی باری جدو شک صدر ہویا مولوی اشرف تھانوی دیوبندی نے بھی لکھیا کہ واپس آقا کریم علیہ السلام نے حضرت آمنہ دے سپرد کر دیتا گیا اور اس تو بعد شیمہ تقریباً 50 سال تو بعد سرکار دی زیارت واسطے جا رہی دل چ خیال آیا بھئی میں پہچان کیویں کراواں دعوت بڑا وڈا کر بیٹھیاں بندے سارے آزاد کرا ساں اتھے جا کے دساں گی کیویں کہ میں کون ہاں 50 سال گزر گیا میری ملاقات نہیں ہوئی حضرت شیمہ سوچیا بھئی میں جاندیاں نال جیڑی لوری نہیں سا پڑھ دی سرکار نو بچپن ہی دیندی سا میں وہ لوری سنا مانگی تے جے سن لوری پہچان گیا تے میں بھی پہچان جائے گا حضرت شیمہ پہنچیاں نا تے دروازے تے صحابہ پہرا دے رہے کیونکہ جنگی قیدی سن اندر آکھن لگے ہاں جی کون ہو تعارف کراؤ دسیا میں توڑے نبی دی بڑی بہن ہوں تلواراں بھی تھلے سر بھی جھوک کے انہاں کہ تو کون روک سکتا اچھا کسے نہیں پوچھیا بھی توڑا تے کدی نبی پاک ذکر ہی نہیں کیتا شیمہ اندر گئی نا تے سوچیا بھئی ہن کی میں تعارف ذہن ہی چاہیا لوری پڑھا وہ لوری دے الفاظ عربی الفاظ سننا چاہتے سنا حضور ضیاء الامت پیر محمد کرم شاہ رحمت اللہ علیہ نے ضیاء النبی اس واقعے نو بڑی خوبصورتی نال نقل فرمایا اور حضرت شیمہ دی لوری بھی لکھی کہ جناب شیمہ اندر داخل ہوئیاں او لوری جڑی بچپن اچ پڑھ دیاں سن یا ربنا ابکی لنا محمدا حتی اراہو یافیم و امردا ثم اراہو سیدا و مسودا وَأَقْبِبْ آدِهِ مَعَمْ وَالْحُسَّدَا ایدہ ترجمہ بھی سن لو یا ربنا ابقی لنا محمدہ اے میرے رب میرے ویر محمد کو سلامت رکھ حتی اراہو یافیم و امردا حتی کہ میں اپنے ویر نو گبرو جوان ویکھاں ثم اراہو سیدم و مسودا میں اپنے ویر نو سردار ویکھاں وَأَقْبِتْ آدِهِ مَعَمْ وَالْحُسَّدَا یا اللہ میرے ویر دے حاسدین نو ذلیل تے رسوا فرما جدو سرکار الفاظ سنے نا صحابہ دا مجمع تے حضرت شیمہ لوری پڑھ دی اندر آ رہی حضور کھڑے ہو گئے میرے آقا کھڑے ہو گئے سرکار مدثر دی چادر اتاری نبی کریم چادر فرش تے بچھا دیتی سرکار فرمایا آن والی ہے کدرے تو شیمہ تے نہیں ہے عرض کیتی ہاں میں شیمہ ماں میں حلیمہ دی دھی شیمہ سونیاں تینو لوریاں دین والی آقا کریم مدثر دی چادر بچھا کے فرمایا میری بہن چادر تے آ جا شیمہ چادر تے بیٹھ گئیاں سرکار سامنے بیٹھ گئے اپنے غلامہ نو فرمایا اور میرے غلاموں اے میری بہنیں اس میرے آرام دا خیال رکھیا بچپن دے اندر اس میرے تے احسانات کیتے آقا کریم فرمایا اے میری بہن میرے غلامانو میرے بچپن دا کوئی واقعہ سنا میرے بچپن دی کوئی گل بیان کر حضرت شیمہ عرض کر دیاں سونیا میں نو او ویلا نہیں بھلدا جدو بچپن دے اندر ماما جدو گھران دے کم کر دیاں سن اثر دے ویلے بڑیاں دھیاں نو آکھنا نکیاں ویران نو چاؤ بار کھلی فضا تے لے جاؤ یا رسول اللہ جدو باقی کڑیاں دے نال میں توانو لے کے جاندی ساں باقی لڑکیاں آکھنا میرے ویر دی اکھ ویک کسے آکھنا میرے ویر دا گورا رنگ ویک کسے آکھنا میرے ویر دے گھاٹے وال ویک یا رسول اللہ جدو میں توانو لے کے جاندی ساں میں آکھ دی ساں اے اپنے ویران دیاں تعریفاں کرن والیو ذرا میرے ویر دا چہرہ ویکھو میرے ویر دی اکھ ویکھو میرے ویر دے وال ویکھو آقا پھر جیڑی تواڈے ول ویکھ دی سی انہوں آکھنا پیندا سی کہ پہلی نظرے لٹ لیا سنو تیرے ہار شنگاراں
قاتل نین تے کنڈل زلفاں پیاں دوروں مارن مارا کسے نو کول نہیں پھڑکن دتا تیرے حسن دے پگرے داراں ایک ہی کلا تو نہیں آزم اتھے ہو گئے قتل ہزاراں آقا پھر جڑی توانو وے دی آئی بس وہ توانو ہی ویکھ دی رہ جاندی نبی پاک علیہ السلام مسکرا رہے ہیں بچپن دیاں گلاں سن رہے ہیں وہ جڑے سردار بی بی دے نال آئے سن وہ سوڑے پہ گئے بے جس کام آئے وہ گل تے ہوندی نہیں پئی لیکن یہ محسوس ہو گیا بھی تقریباً کام تے ہو جائے گا تعلق تے نکل آیا اتنے تک نہ نبی پاک علیہ السلام نے پوچھا میری بہن آج بڑی مدت بعد کیویں آئی عرض کی تھی آقا تسی بنو حوازن قبیلے دے جڑے لوگ قیدی بنائے نا غزوہ حنین تو بعد انہوں دے بارے پوچھن آئیاں انہوں نے کی سلوک کرنا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا فدیے تو بغیر نہیں چھوڑنا عرض کی تھی جب میں سفارش کراں فرمایا تو کی چاہنی آقا ایسا کچھ بھی نہیں دینا بندے بھی میں سارے لے کے جانے فرمایا تیرا انہوں نے کی تعلق آقا میں اس قبیلے دی نو یہ میرا سسرالی قبیلہ ہے میں انہوں دی بہو ہوں تے میں غلطی کر بیٹھیں آج تو بعد ایسی غلطی نہ کر سن میں گارنٹی دینی ہے آقا کریم فرماندے میری بہن کی گلنا کر رہے اتنا نکا کم تے آپ چل کے آئی ہیں تو اینا سرداراں چودھریاں نو آکھ دیئے تیرا نا لیندے تیرا ویر سارے 6000 قیدی لے کے آپ تیرے بوئے تے آ جاندے اے کردار میرے مصطفیٰ کریم علیہ السلام دا صرف اتنا سوچو ایک لمحے لے سکی بہن نہیں سی تے ویر تے کتنا مان ہے تے ایسا کدی سوچیا ساڑیاں سکیاں نو ساڑے تے کتنے مان ہونے میں تے ایسے ایسے علاقے دیکھے میں یہی واقعہ ایک جگہ تے بیان کیتا اور بہن دے حقوق سے میں گفتگو کی تھی کہ بہن دا حق کی ایک بندہ جناب میرے نہ لڑن تے آگیا دا جی تُسی نواں مسئلہ میں کہا نواں نہیں شریعت دا مسئلہ ہے کہ بہن وراثت وچ حقدار ہے برا دے مقابلے چ ادھا حصہ بہن دا تے تو دے تو بھی معروم کردہ بہن باپ مر جائے سب تو پہلے کاغذ چک کے آدھا بہن میرے حق چ لکھ وہ بھی بڑی سادہ تے بہن ویر نال پیار کرنا لی وہ بھی لکھ دین دی کہ ویرہ تو سکھی رہ میری خیر ضلع بیاڑی دا ایک واقعہ بابا مار گیا 4 پتران دناتے 100 تو زیادہ مربع لکھ دیا ایک دھی انہوں ایک ایکڑ بھی نہیں دے کے گیا بابا مریا نہ تے جنازہ اٹھیا تے پتہ نہیں توڑے علاقے چے رواج آئی یا نہیں ساڑھے کئی علاقے ہمیں پوچھ دیں بھائی بابا جی فوت ہو گئے کسی نال کو لین دین ہوئے تیسی پتر ذمہ دار ہاں ہوندہ نا اعلان اتھے اعلان ہویا تے قبلہ پہلی صافے چے ایک بزرگ کھڑا ہو سکتا توڑے ابے 50 لاکھ روپیہ میرا دینا ہے 4 پتر 100 مربع لے گئے تے فیصلہ نہ کر سکے بابے دا قرض کنے دینا چارہ رل کے بھی فیصلہ نہ کیتا اخیر بابے آکھا میں جنازہ نہیں ہون دینا کسی بندے آکھا جنازہ پڑھ کے گال کر لئیے اس بابے آکھا زامن تو بن جاتے میں جنازہ پڑھن دینا اس آکھا جدے اپنے نہیں بن رہے تھے میں او دا کی لگنا انہوں نے کہا پھر تو حوصلہ کر کے کھلو ایک گل چلدی چلدی گھر پہنچ گئی اور جس بچی نو ایک ایکڑ بھی بابے نے اسی نہ دیتا اس برکہ پایا تے جنازہ گاہ دے بوئے تے آکے آکھ دی وہ بابا کون ہے انہوں بلاؤ میرے باپ بابا باہر آیا تے بچی رو کے ہاتھ بن کے آکھتی میرے باپ دا جنازہ ہون دے میرے کو سونا بھی پہ ہے میری کچھ کمیٹیاں میرا ایک گھر ہے میں بیچ کے ہر صورت ہی تیرا قرضہ اتار دیں گی میرے باپ دا جنازہ ہون دے ایک گل سن کے پورا مجمع رو پیا جس قرض لینا سی وہ بھی رو پیا وہ بچی دے سر تے دستے شفقت رکھ کے آدھا دھیے میں تیرے باپ کو 50 لاکھ لینا نہیں سی میں دا 50 لاکھ دینا سی میں وارث لب رہا سی تو دا وارث کون ہے اے وارث نہیں جڑو دا قرض نہیں اتار سکتے حقیقی وارث تو دی تو ہے اے دھیاں اے وارث جے انہوں وراثت تو معروم نہ کرو رب رسول دے مجرم نہ بنو مرن تو بعد دی پوچھ ہونی تو آن اسی جم دیا ایک جائلانہ جملہ بول دیا دھیاں پرایا مال ہے تو انہوں کسا کیا پرایا مال ہے جگر دا ٹکڑا تو آڈے میرے نبی پاک علیہ السلام نے فرمایا جنہوں رب ایک دھی دیتی 2 دھیاں دیتیاں 3 دھیاں دیتیاں وہ باپ خوش ہو کے بیٹیاں دی پرورش کرے آقا کی لفظی فرمایا میں وعدہ کردہ جڑا دھیاں دی پرورش کر کے انہوں نے حق ادا کر سی جی میں 2 انگلاں جڑیاں انج او باپ میرے نال جڑ کے جنت داخل حضرت ساسا بن ناجیہ نے کلمہ پڑھیا نا عرض کی تھی آقا میں جڑے دورے جاہلیت چ نیکیاں کیتیاں نو دا اجر مل سی
یعنی حالت کفر جڑیاں نیکیاں کیتیاں نظر مل سی. امام طبرانی نقل کر دیں نبی پاک فرمایا کیڑی نیکی؟ اس آکھیا سونیا میرے 2 اونٹ کھڑاپ گئے سن, میں انہاں دی تلاش وچ نکلیا تے ایک بندہ بیٹھا او دے کول میرے اونٹ چل رہے سن. میں آکھیا میرے اونٹ نے, انہیں آکھیا تیرے تے لے جا. تے نال ہی اندر آواز دے کے آدا دھی ہوئی کہ پتر؟ اودی بیوی امید نال سی. میں او دے کول بہ گیا, میں آکھیا کی مطلب؟ اس آکھیا میری بیوی امید نال ہے. میں اندر دائیاں نو پوچھ رہا دھی ہوئی یا پتر؟ انہیں آکھیا دھی ہوئی تے کی کر سے, پتر ہویا تے کی کر سے؟ آقا وہ بندہ آکھن لگا پتر ہویا تے میرے قبیلے دی عزت دا سبب بن سی, دھی ہوئی تے میں زندہ دفن کر سا یا انہوں قتل کر سا تے پھر دفن کر سا. تلوار لے کے بیٹھا ہے. حضرت ساسا بن ناجی عرض کر دیں آقا میں انہوں آکھیا کہ اگر دھی ہوئی تے میں نو دے دے. اتنے تک اندروں آواز آئی دھی ہوئی. اس تلوار چکی, میں آکھیا یار دھی میں نو دے دے. اس آکھیا میں نو تو کی دیں گا؟ تے میں اگو آکھیا منگ کی منگنا ہے. اس آکھیا نہیں تو 10 کی دے سے. میں آکھیا 2 میں اٹھ تیرے. انہیں آکھا پھر 2 نہیں, جس اٹھ تے چڑھ کے آیا ہی بھی دے. میں 3 اونٹ انہوں دیتے, وہ بچی لے لئی. سونے میرے دل نو اتنا سکون ملیا نا بچی لے کے. حالت کفر ہے, میں نو تسلی ہوئی, اطمینان ہویا کہ میں کم چنگا کیتا. سونے پھر میں قبیلے تلاش کرنا شروع کر دیتے جڑے دین نو منوس سمجھ دے سن. تے میں مشہور ہو گیا پورے عرب وچ کیا بندہ 3 اٹھ لیندا جی, اٹھ دیندا جی تے دھی لے لیندا ہے. پھر مینوں لوگ آپے رابطے کرنے شروع کر دیتے تے میں بھی ٹر جانا. میں 3 اٹھ دینے تے دھی لے لینی, 3 اٹھ دینے تے دھی لے لینی. حضور علیہ السلام دی اکھاں وچ گل سن کے نہ آنسو چل رہے. آقا کریم علیہ السلام رو کے فرمایا ساسا تیرے گھر وچ اس وقت کنیاں بچیاں؟ رو کے عرض کیتی آقا 360 بچیاں اس وقت میرے ویڑے وچ کھیڈدیاں پئیاں. 360 بچیاں. آقا میں نو اجر ملے گا؟ نبی پاک علیہ السلام نے فرمایا دنیا وچ بھی آخرت وچ بھی. آقا دنیا وچ کیڑا اجر تے آخرت وچ کی ملے گا؟ حضور فرمایا دنیا وچ اے اجر ہے کہ اس خدمت دی وجہ تو رب تینوں کافر نہیں رہن دیتا, میرا کلمہ نصیب کر کے رب تیرا ظاہر باطن پاک کر دیتا, تینوں میرا صحابی بنا دیتا. دنیا وچ اللہ نے تینوں ایمان دی دولت نصیب فرمائی تے حشر دا میدان ہو سی نا, رب تیرے تے اتنی عنایات دی بارش کر سی, تیرا جگ تو وکرا پروٹوکول ہو سی تے اہل معاشر پوچھن اے بندہ کون ہے تے جواب مل سی اے او ہے جس لوگاں دیاں دھیاں لے کے پرورش کیتی تے جنہیں کسے دیاں دھیاں دا اتنا خیال کیتا تے اے او دا پروٹوکول ہوئے گا تے جنہیں اپنیاں دھیاں دا حیا اور احترام کیتا اور انہاں دا خیال کیتا تے انہاں تے رب دی کتنی کرم نوازی ہوئی. اس واسطے انہوں حق تو معروم نہ کرو. میں گل کمپلیٹ کر دیا. نبی پاک علیہ السلام فرمایا شیمہ تو آکھیں تے میں تیری گل موڑ دیں. سرکار صحابہ نو فرمایا کھول دیو ہتھ کڑیاں, کھول دیو جیل دے تالے. میں توڑے نال مشورہ کرنا سی قیدیاں نال کی کرنا ہے جی میں بدر دے قیدیاں بارے چ کیتا. چونکہ میری بہن آ گئی تے میری بہن زندگی چ میرے کول کچھ نہیں منگیا, پہلی باری کچھ منگیا تے میں بہن نو انکار نہیں کر سکیا. سارے قیدیاں نو آزاد کر دیو. آزاد کیتا نا تے سرکار بکریاں دا ریوڑ منگوایا, اٹھان دی قطار کھڑی کر کے انہاں دی پشت مال لدوایا. آقا اٹھان دی قطار تیار ہے, ریوڑ تیار ہے, کی کرنا ہے؟ فرمایا بہنہ بوئے تے آننا خالی نہیں ٹوریاں جاندیاں, اے میں اپنی بہن نو تحفہ دینا ہے. جدو آئی سی قبیلے دی سب تو غریب عورت سی, جدو ویر دے بوئے اٹھ کے گئی قبیلے دی سب تو امیر عورت بن کے گئی. وہ جڑا 6000 مرد و خواتین قیدی آئی, سردارہ آکھیا جلدی ٹرو آزاد ہو گئے ہو. انہاں آکھیا نا اساں قیدی ہوئے ہی ہونا. وہ تلواراں ٹکرا کے نہیں مننے, بندے مار مرا کے نہیں مننے. نبی پاک دا بہن نال کردار دیکھیا, 6000 بندہ میرے نبی دا کلمہ پڑھ کے سونے دینی داخل. اس کردار نو اپنان دی ضرورت. اللہ پاک دی بارگاہ دعا کردہ اللہ کریم سانو نبی پاک علیہ السلام دی سیرت اپنان دی توفیق عطا فرمائے. اللہ تے اللہ دے رسول دے احکامات تے عمل دی توفیق عطا فرمائے. جتنے آباب آئے ہو اللہ سب نو قدم قدم تے برکتاں عطا فرمائے. وآخر دعوایا ان الحمدللہ.